اس وقت شہادت ہونے لیکن آج میں صرف تیاری پڑھنی ہے جناب علی اکبر بادشاہ دی جلے رومن آیا جناب علی اکبر دعا بھی ہمنا سالہ اپنے جوانہ دے گا مچھنا رہو اس شہادت تو مننا ہے بہت گھٹ پڑی کرو اس واسطے مننا ہے جب اکبر دے دکھ پڑے جانے جب اکبر دی شہادت پڑے جانے اکبر دیاں دو ماما پر دچا ہوتی جدو مومن ہر نہیں کریں دا جدو مومن اکبر دے دکھاتے روندہ نہیں ہوتا ایک بیت دے گالے چپائیں پاکے آدھیاں نہیں نجو اکبر نٹھانا اے ویکھے نا وقت اکبر دے دکھ یاد کر کے مسلح سے ہی رومن ماں حسین دی راضی جنہیں رومن آئے اکبر نو دو دکھ پڑھ دیں اکھ جانے تے اکبر دی ماں جانے اے راتاں ذاکر دے محتاج نہیں ازاداروں ماتمداروں کوئی غریب پیو دا پتر کسے کل چھنگی آگے تے آکے دسے بابا میں نے فلاں بندے چھنگی آئے میں نے فلاں بندے تماچا مارا ہے پانے غریب ہو سی برداشت نہیں کر سکتا پانے غریب میں توڑ لگا بسی اکھے سی میرے پتر دا جرم گیڑا ازاداروں کتنی کھائے کر سو جدہ پت اکبرہ جسو حسین دا اکبر سونا ازاداروں رو دیتے اس واسطے آئے حیران بھین پھرامتے حیران بھین پھرامتے دل موت اکبر سائر ملکائے سنے آئے دور کے رو رو کے باقتے بھائی سبحان اللہ لکھوں کا قبول فرماوی حیران بھین پھرامتے حیران بھین پھرامتے دل موت اکبر کہیں میں کائے سنے آئے دور کے رو رو کے باقتے بہ گئے حوصلہ مظلوم کارے حوصلہ مظلوم او یار نبی حیران غادی تے اکبر دا پارا غادی خیام دا چکر لاویا واپس ولے اکبر دا چہرہ میں کے رو کے آکھیا لاندی تا سونی پئیے شالا پچ ونی وقت خیام دا چکر لاویا وقت اکبر دے کولا کے اکبر دے چہرے دو میں کے آکھیا اکبرہ شالا نظر نہ لگی بات اکبر دے کولا کے آکے اکبرہ رتا تیری سر پاون دی آئی اللہ تیری کو قبول فرماوے آئی نہیں اللہ ذاکر دے متاج نہیں پھر میں علی دی دی تو ماں حسین دی راضیوں نے بات بین کریں دائی میرا اللہ شالا کسے ماں تو پتر جدانو اکبر دی آواز دی چاچا آچے دا میرا دے دیو رو دیو وقت کسے ماں دے درد بیان کریں دیو غازی دی آواز دی اکبر آئے راز دی گلے اکبر آکے تمیراج کلینا اکبر دی آواز دی چاچا دست صحیح چہرہ میرا دے دائیں کسے ماں دی غربت رونا آواز آدھا میں پارا بدا دے داؤں اکبر چھڑے میرے للا دیکھیں میں دے کھول گیا للا بلند کر کے آدھی بھئی آئی میرا اللہ میری دعا قبول کر شالا من گیتا تگر میرے پوے اللہ اکبر میری دعا قبول پر شالا میرے جیدہ اکبر میرے پوے آواز آندہ اکبر آبتا دیا شالا گا دی تیرے پتر جی میرے جیدہ اکبر ملا اکبرات تیرا پتہ نہیں تیری جاون علی ماں لے لائے تیری پالن علی ماں آدھی آئے آج میں منت کرے نا پھرنا اکبر آج آلیا دیکھے میں چنا وڈے آج اپنی ماں للا دیکھے میں چوڑنے غادی دیگر من کے اکبر آیا للا دیکھے میں چو پہلا قدم رکھے سواد ہے ماں اکبر دا سلام ہوئی للا دی آواز دی اکبر بھر گیا ماں دا پھرنا پچھا رہ گئی
چند سے آئے تو میرے جاوال علی میں بھائے غازی جنب لئے گل سنیے بی بی غازی دی آواز آنی غازی شالا فضل دی زندگی دراد ہوئی منو کیندہ پتر ملائے اللہ کو کا قبول فرمائے منو کیندہ پتر ملائے جوڑے سپائی بدیا بی بی دی آواز آنی اکبرہ میرے گول بہو 18 سال دے بعد بھی آیا ہے میری جھولیت باؤ اکبر آدھا ہے ماں میں 18 سال کی عمر رکھنا جھولی چھوٹے بچے باندھے بی بی دی آواز ہے نہیں تو جوان ہے تو زینب واسطے میرے واسطے قاضی تو میرے واسطے اکبر تو اجمع ہے میری جھولیت باؤ اکبر ماں دی جھولیت بیٹھا دی میں کپڑے جو سیکھتی بدیا کہیں لے کوئی کپڑا اکبر دے زیبے تن کرے دیئے کہیں لے کوئی کپڑا اکبر دے زیبے تن کرے دیئے بی بی دی آواز دی اکبر دی تو کبھر کنیے اکبر میں تیری ضعیف ماں اکبر من جو کچھ مگرہ سانا ہے 18 سال دے بعد جو آیا ہے میں دینیا اکبر دی آواز دی اماں جو میں منگا میں خالی نہ والے سے بی بی دی آواز دی اکبر مانگتا صحیح اکبر دی آواز دی اماں جو دینی ہے تو میں موت دی جانت دے اللہ کو کا قبول فرماوی جو میں نے دینی ہے تو موت دی اجازت دے جب اکبر آکیا جو میں نے دینی ہے تو موت دی اجازت دے بی بی دی آواز دی اکبر آماں موت دی اجازت دینی ہے اچھا بے آواز رب دے پاک کو اجازت لائے گے پاک شبیر بادشاہ دے کو لائے اکبر آواز تبابا میں نے موت دی اجازت دے آواز اکبر کی میں اجازت دے تیرے برگا کو تیرا پتر ہوگا تیرے کو موت دی اجازت مگنا میں تیرا کلے جا بکھا اکبر دی آواز دی بابا نو دی عمر پتری آواز دی 1000 سال شبیرہ کے 1000 سال اکبر دی آواز دی انجام موت اکبر آتا ہے 1000 سال دے بعد موت 18 سال دے بعد موت میں نے اجازت دے سکتے بھیتا ہے جناب اکبر دے جناب حسین دا جنہوں نے 7ویں دفعہ واپس بلایا اکبر دی آواز دی سامنے کارتے دیتے پڑے نبیا میں نے بھیجنا یا بلانا شبیر دی آواز دی اکبر Deus.